پیغمبرا، زیر نظر۔ نمبر 4 جی، میرے خیال سوار وی تھک گئے نیں۔ الحاج راجہ نصیر کلب ڈومیلی جہلم، ٹیم کیپٹن چوہدری ندیم خادم گجر، ایکس ایم پی اے جہلم، گھوڑا منٹھار جہلم، گھوڑا لشکارا، حاجی محمد یوسف دینا جہلم، چوہدری وقاص صدر وکی جادہ جہلم۔ تسی سب دو بنا دینا۔ چاوے کتے بنا، جان بجھ کے نہیں بنائی دی، دو چاوے نال۔ تے پہلے انعام میرا سنگل چ ذرا بہترین کر دوں گا۔ ایہہ سال فیر بہترین کی بن سکدی اے۔ لو جی، پہلی ٹیم دے 4 نمبر، دوئی ٹیم ریڈی اے۔ نا جی، ندیم خادم صاحب، ٹیم کیپٹن، شیر جہلم، ایکس ایم پی اے تھروالا۔ ٹیم آئی جی، لو جی، کجھ کر کے جی، بالکل سیکنڈ۔ سیکنڈ۔ ہاں جی، 14-14 دیاں ٹیماں دے پرچیاں۔ نواب خان ڈاکٹر صاحب، چوہدری طارق محمود چکمیوں، بہت بہت مبارکاں، سیکنڈ پوزیشن۔ والیاں ٹیماں آ جان نا۔ صبر کرو جی، سنگل۔ چلو تھوڑے پچھے ہو جاؤ یار۔ اوئے سارے نور جمال دے نیں بزرگا۔ کسے نوں جاننا نور جمال وچوں؟ کیہڑے نوں جاننا؟ غزالت اقبال دا۔ غزالت اقبال دا نور جمالیہ۔ اچھا، غازی البدر کلب، اوہ تے چلے گئے نیں۔ اوہ نہیں، بابا کھڑاچ گیا پچھلی، یا تے ٹھیک ہویا، بسترا ویہلا ہویا اے۔ تھوڑے پچھے ہو۔ محترم جناب چوہدری ذوالفقار علی باگڑی صاحب آف پورٹ یوسف، ضلع گوجرانوالہ، موسٹ welcome سر۔ او بابا جی چلے جاؤ، ٹر گئے نیں۔ ہاں، تہاڈا ہی نمبر آ گیا، تساں گجر رائل کلب، تالیاں جی۔ جی پنجواں، اک پرچی دیو جی، پنجواں نمبر۔ مہر زوار حسین سپرا اور ڈائمنڈ نیز آباد کلب چوہدری ظفر اقبال بابکا، چھٹی پوزیشن۔ ایہہ سامنے حضرات نوں درخواست ہے، گیلری خالی کر دیو، تقسیم انعامات دا سلسلہ شروع کرن لگے آں۔ چوہدری چھٹی پوزیشن، میاں عبید اللہ گجر، چک نمبر 3، ضلع منڈی بہاؤالدین، ینگ رائیڈر، حاجی میاں جاوید اختر گجر صاحب دے نور چشم۔ اچھا، اچھا، نیزہ بازی دے خوبصورت سانگ، نیزہ۔ بھائی زوردار تالیاں دے، زندہ باد۔ پنجواں انعام وصول کرن گے چوہدری مبشر احمد گجر آف ڈھو، گجرات پنجاب کلب آف پاکستان۔ چوہدری مبشر احمد گجر آف ڈھو، عثمان خادم گجر آف کندرا، گجر ٹینٹ پیکنگ کلب آف پاکستان۔ چوہدری عثمان خادم گجر صاحب۔ اچھا، چوہدری عمران خادم گجر، انہاں دے برادر حقیقی۔ شاہ جی، چاچے نذیر علی کتھے نے؟ سنگل نیزہ بازی، تھرڈ پوزیشن ہولڈر ملک صدام حسین بھٹو، تاندلیانوالہ فیصل آباد، چوہدری نذیر احمد گجر موجیاں والا، انہاں دے کلب دے سوار۔ چوہدری نذیر احمد چاڑا والا، ذرا رابطہ کرو جی، چیف انتظامیہ۔ میں درخواست کراں گا جناب عزت مآب چوہدری ذوالفقار علی باگڑی صاحب نوں کہ زوردار تالیاں جی۔ سنگل تھرڈ ہو گیا جی۔ اچھا، ہن وصول کرنا نہیں۔ چوہدری نذیر صاحب چاڑا والے، چوہدری رزاق صاحب پریشان ہیں، جلدی ملو۔ تریا دیو۔ چوہدری نذیر احمد گجر صاحب آف موجیاں والا، زندہ باد۔ ایہی تری ہے۔ ملک صدام حسین بھٹو صاحب موجود۔ چوہدری نذیر احمد چان صاحب آف چانانوالہ، زندہ باد، چیف انتظامیہ۔ او بھائی، ایہدے مالک، ڈھولکی بند کر یارا۔ او ایہدے مالک، ایہدا کنکشن کٹ یارا۔ چوہدری تنویر احمد کھیرا صاحب، سابقہ صوبائی منسٹر، سابقہ صوبائی منسٹر، سیکنڈ پوزیشن ہولڈر سوار، شاہین دے شاہین چوہدری اختر محمود گجر آف چیلیانوالہ بھائی، زوردار تالیاں جی۔ 10,000 روپیہ نقد، خوبصورت ٹرافی۔ چوہدری اختر محمود گجر آف چیلیانوالہ، شاہین دے شاہین۔ اور اس میلے دے ونر سوار، میں درخواست کراں گا معزز مہمانِ گرامی جناب عزت مآب چوہدری قمر زمان کائرہ صاحب، سابقہ وفاقی منسٹر اطلاعات و نشریات، 15,000 روپیہ نقد اور خوبصورت سووینئر۔ میں درخواست کراں گا محترم چوہدری ذوالفقار علی باگڑی صاحب، مہر اشفاق الحسن نمبردار صاحب تشریف لیاؤ اپنے سوار دے نال، مہر امیر علی عمرانہ ونر سوار۔ مہر اشفاق الحسن نمبردار مرالہ گجراں، انہاں دی ٹیم دے سوار دی اول پوزیشن۔ انعام بدست چوہدری قمر زمان کائرہ صاحب، سابقہ وفاقی منسٹر حکومت پاکستان۔ بھائی زوردار تالیاں، زندہ باد۔ باگڑی صاحب زندہ باد۔ مہر اشفاق الحسن نمبردار صاحب دی ٹیم، ونر سوار مہر امیر علی عمرانہ سیال جھنگ۔ چھٹی سیکشن، چوہدری ظفر اقبال بابکا، ٹیم کیپٹن ڈائمنڈ نظام آباد کلب آف نور جمال، بدست حاجی فضل علی گجر صاحب، چوہدری نذیر احمد چان آف چانانوالہ، چوہدری محمد یونس صاحب، چوہدری ضیاء محی الدین صاحب، چوہدری رزاق صاحب، چوہدری آصف صاحب، چوہدری نذیر احمد چان صاحب موجود ہے۔ بھائی زوردار تالیاں جی۔ اچھا، چارے سانگاں، چارے سوار آؤ نا جی۔ کیا بات ہے۔ Well done. واہ جی واہ، ایہہ انعام ٹھیک ہے جی۔ اگر کوئی سپاٹ سسٹم ہووے، نال گھوڑا وی ہووے جی۔ چھٹی پوزیشن کلیئر، پہلی پوزیشن خان عظمت اللہ خان نیازی صاحب فرام میانوالی، جناب نوں التماس کرنا کہ تشریف لیاؤ جی۔ خان عظمت اللہ خان نیازی صاحب، بہت شکریہ۔ چوہدری نعمان نصیر صاحب آف مرالہ گجراں، انہاں دی ٹیم، ٹیم کیپٹن مہر زوار حسین سپرا، چک 202 جیم دے چنیوٹ۔ Well done. شاہد بھٹی صاحب، اپنی ٹیم کتھے؟ ایہہ کوئی گڈی لیاؤ تے سارے لے جاؤ۔ مہر زوار حسین سپرا، ویل ڈن۔ مہر ذاکر عباس، ویل ڈن۔ خان عظمت اللہ خان نیازی صاحب، نیازی گروپ آف کمپنیز، مہمان معظم۔ شاہد بھٹی صاحب، تے منہ کیمرے والے پاسے وی کرو نا۔ ہاں، ٹھیک ہے۔ بھائی ذاکر۔ چلو جی۔ نیکسٹ مہمان، رائل کلب دی نذر، بانی کلب جناب چوہدری اللہ داد خان آف دمیان، انہاں دے نورِ چشم چوہدری شاہدار گجر۔ بھائی آصف، توں کیمرے والے سارے نوں فضل یار نہ کرو، کوئی تصویر آن دیو۔ چوہدری شہداد گجر صاحب دی ٹیم، بہت خوب، مہر جاوید اقبال برال۔ تھوڑا اوتھے۔ سامنے آؤ جی۔ لے لے سارے دے۔ مہدی خان صاحب، تھوڑا سا اگاں ہو جاؤ۔ اوہ بعد وچ جانے۔ چلو جی۔ چوہدری رضا محی الدین صاحب واسطے سپیشل ٹرافی، انہاں دے گھوڑے دی جی۔ چوہدری رضا محی الدین صاحب، اپنی ٹرافی بس، بھائی زوردار تالیاں جی۔ انہاں نے رائیڈنگ وی کیتی، گھوڑا دوڑایا وی ایہنے، تے امید ہے کہ 400 مجھاں دے نال کجھ گھوڑے وی ہون گے جی۔ تے پگ وی اپنی سنبھال گئے نیں جی۔ تیسرا انعام سیکشن تھرڈ دا، پیسے وی نال تے کوئی۔ چوہدری محمد آصف صاحب آف ٹکالہ۔ Section third. ساڈے اگلے مہمان، تھرڈ پوزیشن ہولڈر سوار۔ پیسے وی تے۔ رائل کلب دے چیف ایگزیکٹو، 5000، 2 نقد انعام۔ سوم 5000 نقد وی وصول کرو جی۔ ایہہ تھرڈ، پہلے بلاؤ نا۔ سید وامق شبیر شاہ صاحب، چیف ایگزیکٹو رائل کلب، بھائی زوردار تالیاں جی۔ چوہدری قمر نواز گجر، موسیٰ کھٹانہ، چوہدری محمد انور وڑائچ، چوہدری مقصود احمد وڑائچ، چوہدری آصف صاحب چنالہ۔ بھائی آصف، تھوڑا جیہا تصویر ہور دتی کرو، بس ایتھے ٹھیک ہے۔ بھائی آصف، جیب بڑی کنٹرول کیتی ہے۔ چلو سامنے دیکھو ادھر۔ شاہ جی سامنے۔ زندہ باد چوہدری ذوالفقار علی باگڑی صاحب آف کوٹ یوسف، ضلع گوجرانوالہ، رائل کلب دے سرپرست اعلیٰ، اپنی ٹیم دے نال یادگار تصویر۔ میں درخواست کراں گا جناب عزت مآب چوہدری قمر زمان کائرہ صاحب، سابقہ وفاقی منسٹر، بہمراہ چوہدری تنویر اشرف کائرہ صاحب، دونوں چیف گیسٹ، بھائی زوردار تالیاں۔ سیکنڈ پوزیشن ہولڈر ٹیم، آہا، چوہدری ندیم خادم گجر آف کھرمالہ، ایکس ایم پی اے، بچہ جنید آبادی، نون لیگ۔ 10,000 روپیہ نقد، چار خوبصورت ٹرافیز۔ زندہ باد۔ اگوں ہٹ جاؤ، ہن سائیڈ تے ہووو۔ حاجی فرحت صاحب، ایہہ لوکار اتار دیو، نہیں تاں یورپ پورے ہی پتہ لگنا تساں بڈھے ہو گئے ہو۔ ایہہ لوکار اتار دیو۔ سائیڈ تے یار، پچھاں کر۔ نہیں جناب۔ سائیڈ تے آ جاؤ، سائیڈ تے۔ بھائی زوردار تالیاں۔ Second team. Chaudhry طارق محمود آف چک نیو ہال، انگلینڈ۔ زندہ باد۔ چلو، چلو۔ اور اس میلے دی ونر ٹیم جناب حاجی چوہدری لیاقت علی گجر صاحب آف سانتل سرخیاں، گجر کلب چھوکر کلاں، 20,000 روپیہ نقد، خوبصورت ٹرافیز۔ بابا طاہر طالب شاہ دربار موجے دریا جھنگ۔ شکر گزار ہیں جناب چوہدری اشرف حیات گوندل صاحب آف کوٹ بلوچ ہال کینیڈا، انٹرنیشنل رائیڈر موجود۔ بھائی چاروں سوار تشریف لے آؤن۔ بابا طاہر طالب شاہ دربار موجے دریا جھنگ، ملک طالب حسین بھٹو، مہر عمر حیات دوتارہ، بھائی محمد اشرف، 20,000 روپیہ نقد، چوہدری ساجد علی گجر، چوہدری ماجد علی گجر آف سانتل سرخیاں، ونر ٹیم، 20,000 روپیہ نیٹ کیش، چار عدد خوبصورت سوینیئر۔ بہت اچھے بھائی، بہت اچھے۔ انتظامیہ جشن چاڑھا والا زندہ باد۔ اوئے، اگوں تے کلیئر کرو نا۔ اوہ سائیڈ تے ہو۔ اوہ ندیم خادم صاحب جیہڑے نیں، اوہ ٹھیک نیں۔ بھائی، ونر ٹیم ہے، حوصلہ افزائی واسطے ذرا زوردار تالیاں جی، زوردار تالیاں۔ خصوصی تعاون محکمہ لائیو سٹاک دا، ڈاکٹر سید خرم شاہ صاحب، ایس ڈی او کھاریاں، اوہناں واسطے اعزازی انعام۔ ڈاکٹر خرم شاہ صاحب، ایس ڈی او کھاریاں، محکمہ لائیو سٹاک اینڈ ڈیری ڈویلپمنٹ، سید خرم شاہ صاحب زندہ باد۔ انعامات برائے ججز صاحبان۔ رش پائے آ۔ میں بے حد شکریہ ادا کرنا ججز صاحبان دا۔ حاجی چوہدری لیاقت علی شیر صاحب دی خصوصی معاونت، جج نظام آبادی پر زوردار تالیاں۔ حاجی چوہدری لیاقت علی شیر آف سمیلہ، جج نظام آبادی جناب چوہدری نواب خان بابکا صاحب آف نور جمال، بہت شکریہ۔ معاون خصوصی چوہدری نواب خان بابکا آف نور جمال۔ بہت اعلیٰ جی، بہت زبردست۔ Thank you جی تہاڈا۔ بہت اچھے ہو حیدری صاحب، بہت اچھے۔ مہربانی سر، بہت شکریہ سر۔ میں چوہدری قمر زمان کائرہ صاحب نوں درخواست کرنا کہ اپنا مختصر جیہا خطاب جی۔ چوہدری قمر زمان کائرہ صاحب، مختصر خطاب۔ ضیاء محی الدین، رولا محی الدین نوں، اوہناں دے تمام فیملی نوں، دوستاں نوں، شہزاد نوں۔ دلی طور تے مبارکباد دینا کہ اوہناں نے اج دے اس خوبصورت اکٹھ دا سارے اپنے عزیز و اقارب دے نال مل کے اس دا اہتمام کیتا ہے اور خاصی وڈی تعداد دے وچ ایتھے اج گھڑسوار گھوڑے ایتھے آئے نیں اور لوکاں نوں بہت اچھی تفریح، بہت اچھی کھیڈ ویکھن نوں ملی ہے۔ ساڈے روایتی کھیڈ عام طور تے محدود ہوندے جا رہے نیں، ختم ہوندے جا رہے نیں۔ اور جیہڑے لوک صاحب حیثیت نیں، اوہناں نوں چاہیدا ہے کہ اپنے ایہناں کھیڈاں نوں روایتی طور تے پروموٹ کرن، سپورٹ کرن۔ میں ایہدے اج دے میلے دے وچ شریک سارے ججز دا، سارے پارٹیسپنٹس دا، شریک کرن والیاں دوستاں نوں جنہاں نے ایہدے وچ شرکت کیتی ہے اوہناں دا، اور تماشائی حضرات جنہاں نے اس میلے نوں کامیاب بنایا ہے، دلی طور تے اوہناں نوں مبارکباد دینا۔ مینوں امید ہے اج دے تجربے توں اگلی واری مزید بہتری ہووے گی۔ اور میں حیدری صاحب تہانوں اور تہاڈے سنگی نوں، دوناں نوں دلی طور تے مبارکباد دینا۔ اللہ کرے زور بیاں اور زیادہ۔ بہت شکریہ۔ اہل علاقہ زندہ باد، پاکستان۔